بعده أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. زیوکار سامعین حضرات، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال بقیت السلف استاد العلماء حضرت مولانا حافظ عبدالحمید عامر صاحب حافظہ اللہ تعالی شیخی و استادی و مربی اطال اللہ عمرہ بالعافیہ، حضرت مولانا احمد حقیق صاحب حفظہ اللہ تعالی اور جامعہ دے مدرسین اور طلبہ دی دعوت دے اس بڑی ہی بارونق اور بڑی ہی روشن مجلس دے اندر تھوڑے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی، اور تسی دیکھ رہے ہو کہ اسٹیج تے فائق الاقران استاذ العلماء حضرت مولانا علامہ ابراہیم طارق صاحب حفظہ اللہ شیر سندھ الحمدللہ تشریف فرمان ہے، مولا سروری حفظہ اللہ بھی تشریف فرمان ہے، حضرت شاہ صاحب بھی بحمدللہ اللہ دی توفیق نال خطاب کرنگے۔ جتوں تک میری آواز جا رہی ہے اور جڑے ساتھی باہر دروازے اندر نے چل پھر رہے نے انہاں دی خدمت گزارش کراں گا کہ پروگرام دے اندر تشریف رکھو، اللہ دی رحمت ہے، اللہ دی برکت ہے، قبولیت ہے، بیٹھ جاؤ، ہماتن گوش ہو کے بیٹھو اور بڑی محبت دے نال مہمان علماء کرام دے خطابات سنو۔ تو انہوں ایک میں مسلم دی روایت بالمعنی سنانا، ذرا توجہ فرمانا۔ کئی خوش نصیب ایسے ہوندے نے کہ وہ ایک جلسہ سن دے نے، جویں اج دی رات تسی ایک جلسہ سن رہے ہو، توجہ، لیکن وہ اتنے دھیان دے نال، اتنی توجہ دے نال، اتنے وقار دے نال، اتنے ادب و احترام دے نال اور دل دے اتنے حیا اور دل دی اتنی محبت دے نال جلسے اندر آندے نے، علماء دا بیان سندے نے۔ اللہ تعالیٰ فرشتیاں نو حکم دیندے نے، فرشتیو پاویں میرے بندے نے جلسہ ایک سنیا پر اے دے اندر جڑی جلسے دی محبت سی نا، اے دا جو اخلاص سی نا، انہوں ماپڑ دا پیمانہ تواڈے کول کوئی نہیں۔ جلسہ پاویں نے ایک سنیا ہے، اے دے اخلاص، وفا، حیا، پیار اور ادب و احترام دی وجہ تو انہوں 700 جلسیاں دے برابر اجر و ثواب عطا کر دیو۔ لو جی میں ایک دعا کرنی ہے، بیٹا بیٹھ جاؤ، آمد و رفت ختم کر دیو، بیٹھ جاؤ میرا بھائی۔ لو جی میں تواڈے لیے ایک دعا کرنی ہے، توجہ ذرا میرے ور ہے، جڑے مڑ مڑ کے ویندے ہو نا، توجہ میرے ور رکھو انشاءاللہ۔ میں ایک دعا کرنی ہے، میرے چھوٹے، میرے بڑے، میرے جوان، اور اگر پردے اندر خواتین تشریف فرمان ہے وہ بھی دھیمی آواز نہ آمین ضرور کہنا۔ مسافر دی دعا اللہ ویسے بھی رد نہیں کردا، اور جڑا اللہ دے دین دا مسافر ہوئے اور پھر باوضو بیٹھا ہوئے مسجد اندر ہوئے تو ماشاءاللہ سینکڑوں توحید پرستیاں دے وچ بیٹھا ہوئے، میرا تے ایمان راسخ ہے، یقین واثق ہے کہ انشاءاللہ اللہ کدی بھی نامراد نہیں کرے گا۔ بیدار ہو جاؤ، پوری محبت نہ ایتھے آمین کہہ دیو، اللہ سانو اس حدیث دا حقدار بنا دے۔ انج نہیں، اللہ سانو اس حدیث دا حقدار بنا دے۔ حضرات ذی وقار علمی خطاب ہو گیا ہے، اس تو بعد انشاءاللہ علمی اور عوامی اور فقہی محدثانہ خطاب بھی ہوئے گا،
اس تو بعد بھی انشاءاللہ خطاب ہون گے. اج میں خطاب نہیں کرنا، ایک فکر انشاءاللہ تھوڑی خدمت پیش کرنی ہے، اور اس تو بعد انشاءاللہ ایک چھوٹا جہا وظیفہ تمہیں دس کے پھر انشاءاللہ میں اجازت طلب کرنی ہے. پر میرا دل پتہ کی کردا ہے، میں تمہیں اج دل دی گل دساں. اج تو 30 سال اقل شیء منیمم تقریباً 28 29 30 سال پہلے دا عرصہ مینوں یاد آ رہا ہے. میں الحمدللہ نحو بھی اسے ادارے چوں پڑھی ہے، صرف بھی اسے ادارے چوں پڑھی ہے، مصطلح بھی اسے ادارے چوں پڑھیا ہے، اصول فقہ بھی اسے ادارے چوں پڑھی ہے. میں اللہ نو گواہ بنا کے کہنا اج اللہ پاک خطابت دے ذریعے جو دین دا کم لے رہا ہے، خطابت دا سلیقہ طریقہ الحمدللہ میں اس ادارے چوں اللہ دی توفیق دے نال سکھیا ہے. میرے کناں دے اندر نا اللہ اکبر حضرت علامہ محمد مدنی رحمہ اللہ رحمتاً واسعہ انہاں دی گریدار آواز میرے کناں چ گونج رہی ہے. بڑی ناانصافی ہوئے گی، بڑی احسان فراموشی ہوئے گی اس مرد مجاہد واسطے قلباً و صدقاً و اخلاصاً پورے اہتمام نال اگر میں دعا نہ کراں. بچیو تسی بھی آمین کہنی ہے پر بہت ہی اچھی نہیں، سیاںیاں بزرگاں نے بولنا ہے. میرے سینے ٹھنڈ پا دیو اے میرے اللہ. ولی کامل حضرت حافظ عبد الغفور صاحب رحمہ اللہ، حضرت مدنی رحمہ اللہ، اللہ دوئے درویش جتھے لیٹے نے اللہ انہاں دیاں قبراں نور نہ منور فرما دے. سارے بولو اللہ انہاں دیاں قبراں نور نہ منور فرما دے، اللہ انہاں دے درجات بلند فرما دے. اور میں تو نکمہ ہاں نا، میرے نالوں سینئر میں یورپ دے دورے تے خلیج عرب دے دورے تے 17-18 گھنٹے دا سفر کر کے افریقہ دے دورے تے چند مہینے پہلے واپس آیا. ساڈے اس جامعہ دا فیض پوری دنیا تے الحمدللہ میں جس ملک اندر گیا تقریباً 20 تو زیادہ ممالک اندر الحمدللہ مسلم کمیونٹی نے مینوں بلایا. میں اتھے گیا جامعہ دے فیض یافتگان الحمدللہ اتھے قال اللہ تے قال رسول دیاں صداواں بلند کر رہے نے. یار آمین کہہ کے حصہ پا دیو. اللہ انہاں سارے علماء طلبانوں انہاں شیخین واسطے حضرت حافظ عبد الغفور صاحب حضرت مدنی رحمہم اللہ تبارک و تعالی اللہ انہاں دوواں بزرگاں واسطے صدقہ جاریہ بنا دے. اور جڑے ساڈے شیخ استاذ الحمدللہ جامعہ دی نگرانی کر رہے نے اللہ پاک انہاں نو صحت ایمان تے توفیق والی لمبی زندگی نصیب فرما دے. میرا ایمان ہے اللہ تعالیٰ مسافر دی دعا رد نہیں کردا. تے تسی پتہ نہیں کیوں شرما کے بول رہے ہو آمین نہیں کہہ رہے. تواڈے لیے میں ایک دعا کرنی ہے. یا اللہ جویں ماشاءاللہ اللہ اکبر تا حد نگاہ بیٹھے نے دعا کر لگا چپ نہ رہو. اللہ انہوں نے انجی کعبۃ اللہ دے سامنے بیٹھن دی توفیق عطا فرما. بولو گے تے گل میں شروع کرنی ہے، ورنہ میں دعاواں چ رکھنا ہے پھر میں وظیفیاں چ رکھ لینا ہے. فکر ادوں دینی ہے جدوں میرے ال ویکھنا ہے. کچھ ساتھی نہ کھبے سجے ویکھ رہے نے، غصہ نہ کریو. ہن جنہیں تھوڑے جو پیچھے مڑ کے ویکھیا نا سانوں استاد جی کھڑا کر دیندے سن، تہانوں بھی میں کھڑا کر دینا. او یار 700 جلسیاں دے برابر ثواب لینا ہے. وہ کرم والے ہو اسلام دی چھونی چ بیٹھے ہو، حشاش بشاش ہو کے بہو، خوش باش ہو کے بہو. یہ محفل روز سجدیاں نے. دعا کرنا میرے سینے ٹھنڈ پاؤ. اللہ تعالیٰ اسی طرح مسجد نبی دی حاضری نصیب فرمائے. یا الہ العالمین میرے جامعہ دے جتنے معاونین دنیا تو چلے گئے ہیں اللہ انہاں دے درجے بلند فرما. تواڈے چوں جڑا کوئی بے اولاد ہے بیٹا تسی آہستہ بولنا ہے. جڑا بے اولاد ہے اللہ اپنی رحمت دے نال انہوں اولاد عطا فرما. اللہ جنہ دیاں بچیاں اوے طرزاں بھی سنو، شعر بھی سنو اور ہدایات قرآن دا تقابل بھی سنو، کلو شے سنو، لیکن دعاواں بھی کریا کرو. دعاواں نہیں رد ہوندیاں اس موقع دیاں. محبت نہ دعا کریا کرو. پھر میں گزارش کراں گا جڑے باہر دروازے تے نے کھبے سجے نے ماشاءاللہ اسی طرح سما بندے ہو اندر آ جاؤ. تسی انشاءاللہ اندر آنا ہے تو میں اللہ دی توفیق نہ فکر شروع کرنی ہے. لو ایک اور میں دعا کرنا میرا جامعہ گونج جائے جی میں میرے شعر حضرت مدنی رحمہ اللہ دی آواز نہ حرمین شریفین دے پروگرام ہوندے سن. خدا دی قسمیں پارک گونجدا سی، جامعہ دے درو دیوار گونجدے سن. اج بھی اور رس میرے کنا دے اندر میرے الحمدللہ ذہن دے اندر اج بھی الحمدللہ وہ ترو تازہ ہے. میں تواڈے لئی ہن دعا کر لگا آمین کہنا. اللہ سانو ساری زندگی کسے دا محتاج نہ کری.
اللہ اپنی رحمتاں مالا مال کر کے سانو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما. لو جی خطاب انشاءاللہ اگلے سال کریں گے زندگی رہی. اج میں تھوڑا جہا منہ میٹھا کرانا ہے تو میں تمہیں دسنا پتا کی ہے یار. حقوق اللہ بھی جانتے ہو, حقوق مصطفیٰ بھی جانتے ہو, حقوق قرآن بھی جانتے ہو. مثلا قرآن دا حق کی ہے ایمان لیانا, قرآن دا حق کی ہے التلاوہ, قرآن دا حق کی ہے وہ فہم حاصل کرنا, قرآن دا حق کی ہے وہ عمل کرنا, قرآن دا حق کی ہے انہوں اگے پہنچانا. اسی طرح اج میں تمہیں فکر دینی ہے حقوق المدارس والعلماء والطلباء. واللہ دے بندیو تواڈے ذمے کچھ مدارس دے بھی حقوق نے, تواڈے ذمے کچھ علماء دے بھی حقوق نے, تواڈے ذمے کچھ طلباء دے بھی حقوق نے. علمی تحقیقی باتاں بھی سنو لیکن ایک فکر بھی لے کے جاؤ, ایک جذبہ بھی لے کے جاؤ. میرے پیارے بھائیو اے مدارس اے دین دیاں چھاؤنیاں نے. اینا چھاؤنیاں دے اندر تاں چھاؤنی کولو لنگدا, میں کسی ویلے جیلم چھاؤنی کو لنگنا نا تو میرا ڈرائیور بڑا حساس ہو جاتا ہے, بڑا چکنا ہو جاتا ہے. تو میں آنا انہاں چھاؤنیاں دا کنا حیا کردے ہو جتھے ملک دے محافظ تیار ہوندے نے. تے کاش لوگ انہاں مدرسیاں دا بھی حیا کریا کر جتھے رب دے قرآن دے محافظ تیار ہوندے نے, جتھے نبی دی حدیث دے محافظ تیار ہوندے نے. انہاں جرنیلاں کرنیلاں دا بڑا حیا کرنا کریا کر, تیرے صوبے تیرے ملک دے محافظ نے تے انہاں نال بھی تے پیار کرنا. اے بھی دین دیاں چھاؤنیاں نے, قرآن دیاں چھاؤنیاں نے, حدیث دیاں چھاؤنیاں نے. ایتھے بھی جرنیل کرنیل تیار ہوندے نے تے بڑے ادب و احترام دے نال ایتھے بیٹھیا کر. ایتھے لمحہ لمحہ قبولیت ہے, تو حیا کرنا فلانا وزیر صحت ہے, ادھر وے فلانا وزیر صحت ہے, فلانا وزیر خوراک ہے. تے جڑا ماشاءاللہ وزیر قرآن ہے, اے وزیر قرآن بیٹھے نے, جدن تو وزیراں نالوں بڑھ کے انہاں بچیاں نو پروٹوکول دینا شروع کر دیتا نا, اللہ اودن تیری زندگی دی مٹی بھی سونا بنا دے. انہاں چھوٹیاں شہزادیاں نو سر تے پیار دے کے تے بیگ اندر 4-5 سوٹ پا کے مدرسیاں دے حوالے کرنا کوئی سوکھا کام ہے؟ اس ماں کولو پوچھ, اس باپ کولو پوچھ, اور میرے جامعہ علوم اثریہ دے مدرسین کولو پوچھ جڑے انہاں دے نال اپنے بیٹیاں نالوں بھی زیادہ پیار کردے نے, انہاں نو اپنے بیٹیاں نالوں بھی زیادہ وقت دیندے نے. میرے پیارے بھائیو اے اسلام دیاں چھاؤنیاں نے, دین دیاں چھاؤنیاں نے, اور ایتھے رسول اللہ دی وراثت تقسیم ہوندی ہے. دن رات رسول اللہ دی وراثت تقسیم ہوندی ہے. اچھا میں کئی گلاں نا واہ ہی سچیاں کر دینا تے میں نہیں پرواہ کردا. لا نخاف فی اللہ لومۃ لائم, الحمدللہ میں نہیں پرواہ کردا. گل سن لو اے میری, اینا بڑکا دڑکا نہ کدی انقلاب نہیں جی آنا, شور شرابے نہ کدی انقلاب نہیں جی آنا. سبحان اللہ بھاویں اچھی کہہ لو تے بھاویں ہوڑی کہہ لو, اس طرح کدی نہیں جی انقلاب آنا. اگر کوئی بندہ اج مینوں پوچھے نا یا مولانا مولانا اے دسو میں اسلام نو کندھا دینا چاہنا, میں اسلام نو موڈا دینا چاہنا تے مخلص بڑا, میں کراں کی؟ بس ایک ہی میں گل کہاں گا, مدارس نو موڈا دیا کر. سمجھ لے تو اسلام نو موڈا دے کے اللہ دے دین نو اللہ دی زمین تے غالب فرما دیتا ہے. جدو تم یہودیاں والی بولی بولنا ہے نا, میں اس طرف نہیں جانا چاہتا. تہاڈیاں ایجنسیز دیاں رپورٹ بھی میں تہاڈے سامنے رکھ سکنا کہ ساڈے مدارس نو داغدار کرن لئی, ساڈے مدارس نو بدنام کرن لئی انہاں ہندوؤں نے کیویں داڑیاں رکھیاں, انہاں جسوساں نے کیویں اسلام دا بظاہر حلیہ اوڑ کے کیویں مدارس علماء نو بدنام کرن دیاں کوششاں کیتیاں نے. اس طرف میں نہیں جاواں گا. آئیے میں بڑے اختصار دے نال مدارس علماء طلباء دے 4 حقوق بیان کرنا چاہنا. اینو سبق دی طرح انشاءاللہ میں یاد بھی کروانا ہے. جویں میں حضرت حافظ صاحب کولوں پڑھیا ہے نا, جامعہ جویں پڑھیا ہے نا, انج ہن میرا پہلا ویکھو جی خطاب میں اپنے ذمے فرض سمجھنا. مناظرانہ گفتگو بھی ہو سکتی ہے, فقیہانہ گفتگو بھی ہو سکتی ہے, روحانی گفتگو بھی ہو سکتی ہے, لیکن میں اپنے جامعہ دا قرض سمجھنا کہ سب تو پہلے خطاب دے اندر میں تواڈے سامنے مدارس دے حقوق بیان کرا, علماء دے حقوق بیان کرا, طلباء دے حقوق بیان کرا. تے اللہ دی توفیق نال میں حقوق بیان کرنے نے 4. کنے ادھے تے بولو, سلاح کر کے ہودیاں بولنا. اچھا ہن ادھے بولے تے میں انشاءاللہ 8 کر دینے نے. سارے محبت نہ بولو انشاءاللہ. کنے حقوق بیان کرنے نے؟
ماشاءاللہ جاگ رہے ہو، استاداں نو پتہ لگے کہ قوم ماشاءاللہ جاگ رہی ہے. سارے بولو کنے کو بیان کرنے نے؟ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. اللہ پاک نے نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی تواڈے لئی بہترین نمونہ بنا دیتی ہے. اور لوگوں رفع دین کرنا بھی نبی علیہ السلام دی سنت ہے، سینے تے ہاتھ بننا بھی نبی علیہ السلام دی سنت ہے، اپنے سر تے امامہ پانا نبی علیہ السلام دی سنت ہے، مسواک کرنا نبی پاک دی سنت ہے، پیراں نال پیر ملانا نبی پاک دی سنت ہے. تے جڑا صحابہ صفہ نے جڑا جامعہ محمدیہ نبی پاک دی مسجد نبی دے اندر ہے، ان مدارس دے 4 حقوق ادا کرنا، طلبہ دے 4 حقوق ادا کرنا، یہ بھی میرے نبی پاک دی نادر تے نیاب سنت ہے. سنیے جڑی میں سب تو پہلے حق بیان کرنا چاہنا تے سنت بیان کرنا چاہنا. فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. اینا مدارس واسطے دعا کریا کر، اینا درویشاں واسطے دعا کریا کر. اوے اصل دین دے مجاہد نہیں، اینا مجاہداں واسطے دعا کریا کر جنہاں نے اسلام دے مورچیاں وچ کھڑیاں ہو کے ملحداں دا مقابلہ کرنا ہے، اور جنہاں نے زنادقہ دا مقابلہ کرنا ہے، جنہاں نے قادیانیہ دا مقابلہ کرنا ہے، جنہاں نے ہر مشرک دے بدی دا مقابلہ کرنا ہے. سب نالوں پہلا حق تے نبی علیہ الصلوۃ والسلام دی سنت ہے. جے میرے بزرگوں میری معززات، ان مدارس لئی دعا کریا کر، ان طلبہ لئی دعا کریا کر، ان علماء لئی دعا کریا کر. طلبہ حدیث لئی دعا کرنا میرے نبی پاک دی سنت ہے. شعبہ حفظ دے طالب علم لئی دعا کرنا میرے نبی پاک دی سنت ہے. سنیے نبی علیہ السلام نے کی فرمایا، نظر اللہ مران سمع مقالتی فحفظها ووعاها ثم اداها کما سمعها. آپ نے فرمایا میرے اللہ جڑے حدیث بچے پڑھ نے، جڑے لوگ میری حدیث پڑھتے نے، میری حدیث نو یاد کرتے نے، میری حدیث نو پڑھتے نے، میری حدیث نو پڑھاندے نے، میری حدیث نو اگے پہنچاندے نے، میری حدیث نو یاد کردے نے. میں تیرا نبی دعا کرنا اللہ انہاں دے چہریاں نو تر و تازہ فرما دے، اللہ انہاں دے چہریاں نو روشن فرما دے، اللہ انہاں دے شان مقام اندر اضافہ کر دے. حضرت ابی فرماندے نے نبی علیہ السلام نے میرے کولوں پوچھیا ایو آیت اعظم فی کتاب اللہ. بھائی بڑا قرآن پڑھنا ہے تے بڑا قرآن کرنا ہے، قرآن دا حافظ ہے حافظہ، مینوں دس قرآن پاک اندر سب نالوں زیادہ عظمت والی آیت کیڑی ہے، سب نالوں زیادہ شان والی کوئی آیت کیڑی ہے؟ حالانکہ قرآن بسم اللہ دی با تو لے کے والناس دی سین تک سارے دا سارا قرآن عظمت والا ہے، پر حافظہ مینوں دسو بھائی کہ سب نالوں زیادہ عظمت والی آیت کیڑی ہے؟ حضرت ابی فرماندے اللہ دے نبی جی قرآن تواڈے تے نازل ہویا ہے، تسی سانو دسو میں کیویں دساں؟ میں تے حافظ دے قرآن دا ماہر، یا قرآن نال پیار کرنا یا قرآن نو اچھی آواز دے نال پڑھنا، اے تسی دسو سب نالوں زیادہ عظمت والی آیت کیڑی ہے؟ حضرت ابی فرماندے نے میرا انکار جاری ہے تے پیغمبر دا اصرار جاری ہے. تے بالآخر میں آکھیا اللہ دے نبی اللہ دے قرآن اندر سب نالوں زیادہ عظمت والی آیت دا نام آیت الکرسی ہے. آیت الکرسی دا ترجمہ یاد جے؟ الحمدللہ کر دیو، میں پنسل باہر کڈ لیے تے انشاءاللہ میں ادھروں شروع ہو جانا. یہ ہسن والیاں گلاں نہیں، بعد آ جاؤ ہسن تو. جس امت کو آیت الکرسی ہوئے اور درباراں تے جا کے رل جائے، مزاراں تے جا کے رل جائے اور چھلے پائے، کڑے پائے، دھاگے پائے، جس امت دے کول آیت الکرسی ہوئے، بچی نو ماڑی دی کسر ہے، بچی نو ماڑی دی نظرے بد دے، بچی دے ماڑا جیا جادو ہے، کدی کسے ملنگ کو کدی کسے پاپے کو. تینوں نہیں پتا تیرے جہنم دے اندر جنے بدل شاہ لگے پھردے نے، انہاں بدل شاہاں دا بدل ہٹا، اندروں تینوں ہندو نظر آئے گا. اس بدل شاہ دا بدل ہٹا، اندروں تینوں سائی نظر آئے گا. اس بدل شاہ دا بدل ہٹا، اندروں تینوں کفر خانہ نظر آئے گا. جس امت
कोल आयतुल कुर्सी होए और जवान बच्चियां नूं लैके दर दर ते रोल जाए, रब दी कसम कलेजा फटदा है। इमाम इब्ने तैमिया दे बारे में मदारिज दे अंदर पढ़िया है। हाफिज इब्ने कय्यम फरमांदे ने मेरे उस्ताद पाक इमाम इब्ने तैमिया रहमतुल्लाह अलैह बड़े तो बड़े जादू दा इलाज, बड़ी तो बड़ी नजरे बद दा इलाज आयतुल कुर्सी नाल करदे सन। ते उन्हां कोल राज पता की सी? वुजू करदे सन ते वुजू करके आयतुल कुर्सी पढ़दे रहिंदे पढ़दे रहिंदे पढ़दे रहिंदे पढ़दे रहिंदे, इन्नी कसरत दे नाल पढ़दे कि अल्लाह तबारक व तआला आयतुल कुर्सी दी कसरत ते बरकत दे नाल बड़े बड़े जादू ज़दा मरीजां नूं इहदी बरकत दे नाल शिफा अता फरमा देंदे। अल्लाह ना करे किसी नूं कोई दौरा पै जाए, अल्लाह ना करे घर दे अंदर कोई मसला बन जाए, वुजू कर और अज़कार दी दुनिया अंदर अज मैं तेनों सब नालों बड़ा राज दे के चलना। मेरी अल्हम्दुलिल्लाह 25 साला तदरीसी तसनीफी तजर्बे दे अंदर अज़कार और वज़ाइफ दी दुनिया अंदर जो सब नालों बड़ा राज आया है वो वे कसरत। तू आयतुल कुर्सी पढ़ के मरीज नूं चेक करना है, 7 वारी पढ़िया, 21 दफे पढ़िया, 41 दफा पढ़िया, 45 दफा पढ़िया, रिजल्ट नहीं मिलिया छड्ड के बह जाना है। शैतानी कुवतां तेरे ते हावी हो जांदियां ने। जे आयतुल कुर्सी दे जरिए शिफा चाहना है ना, फिर कुरान दी आयत नूं सामने रख। फरमाया वज़कुरुल्लाह कसीरा वज़कुरुल्लाह कसीरा लअल्लकुम तुफलिहून। आपने फरमाया अल्लाह के नबी अलैहिस्सलाम नु आयतुल कुर्सी है हज़ारा बफी सदरी। हजरत उबई फरमाते ने रसूल पाक ने मुहब्बत ना मेरे सीने ते थपकी मारी। आपने फरमाया ले यहने कल इल्म अबल मुनजर। उबई दी कुनियत अबू मुनजर है, इस हाफिज़े कुरान दी कुनियत अबू मुनजर है, इस हिफज क्लास दे तालिब इल्म दी कुनियत अबू मुनजर है। आपने फरमाया उबई अबू मुनजर मैं अल्लाह को दुआ करना अल्लाह तेरे इल्म नु मुबारक बना दवे। कोई बच्चा तिलावत करे, कोई बच्चा इनाम लवे, कोई बच्चा तकरीर करे, कोई बच्चा अच्छी हदीस याद करे, कोई बच्चा तेरे सामने दुआ करे, तेरे सामने दुआ करे, वजीफा पढ़े, दुआ सुने, ओदे लई बरकत दी दुआ करया कर, ओदे लई ओदे चेहरे दे तरो ताजगी ली दुआ करया कर। नबी पाक फरमांदे ने अल्लाह कण बिछे दियां दुआवां रद्द नहीं करदे। अच्छा एक तालिब इल्म है, ओने क़ियामुल लैल दा इल्म हासिल कीता है, रवायत बुखारी अंदर, जवामे अंदर, मसानीद अंदर, मुस्नद अहमद बिन हंबल दे अंदर कई तुरक दे नाल मरवी है। हजरत इब्ने अब्बास फरमांदे ने मेरे दिल च चाह पैदा होया, उम्र कितनी है तेरी, उम्र कितनी है? 10-12 साल उम्र होनी है। आंदे ने मेरे दिल च चाह पैदा होया कि हदीसां ते मैं पढ़दा मैं याद करदा वां नबी पाक दीयां गल्लां ते मैं प्रैक्टिकल वेखना अल्लाह दे नबी पाक क़ियामुल लैल किवें करदे ने, रात नूं उठ के अपने रब नाल गल्लां किवें करदे ने। यार मैं दुआ करनी है ते जरा ना गूंज जाए मेरा जामिया, अल्लाह सानू भी आखिरी पैर वितर पढ़ने वाला बना दे। फिर बोलो अल्लाह सानू ही रातां दे वितर नसीब फरमा दे। अरे बच्चियो जे मंजिल याद करनी जे, सबकी याद करनी जे, नाव सरफ याद करनी जे, तरकीब याद करनी जे, मुस्तला याद करना जे, बेटा फिर फेसबुक ते वक्त जाए नहीं करना, बेटा फिर यूट्यूब ते वक्त जाए नहीं करना, फिर तहज्जुद वेले उठिया कर ते वेखिया कर उस्ताद जी तहज्जुद किवें पढ़दे ने, नाना अबू तहज्जुद किवें पढ़दे ने, दादा तहज्जुद किवें पढ़दा है, तेरी वालदा तहज्जुद किवें पढ़दी है। वाकया मुख्तसर तरीका वेखिया नबी अलैहिस्सलाम दा ते इंज ना लोटे अंदर पानी पिया ते नबी अलैहिस्सलाम ने फरमाया मैमूना ए पानी किन्ने रखिया? फरमाया अब्दुल्ला बिन अब्बास ने रखिया, तुहाडा क़याम वेखण आया सी। ते नबी अलैहिस्सलाम ने फरमाया अल्लाहुम्मा फक्किहु फिद्दीन व अल्लिमहु तावील। ऐ मेरे अल्लाह मैं तेरा नबी तहज्जुद वेले दुआ करना इस तालिब इल्म वास्ते, अल्लाह इन्हू दीन दी समझ अदा कर दे ते अल्लाह इन्हू अपने कुरान दा इमाम बना दे। वेख लो नबी पाक दी दुआ अल्लाह ने कबूल। ओ बाबेओ तुसी माशाअल्लाह एडे सोहने जे, तजद गुजार जे, रब रब करदे तुहाडी दाढ़ी दे वाल चिट्टे हो गए ने। मेरा ईमान है ना बच्चियां दी खैर मंगोगे ते रब तुहानू कदी रद्द नहीं करेगा। जिथे प्लाट लई दुआ करना है, पैसे लई दुआ करना है, बेटे लई दुआ करना है, रिस्क लई दुआ करना है, मैं फैसलाबाद तो आने वाला इस मादरे इल्मी दा तालिब इल्म तैनू रब दा वास्ता दे के कहना अपनियां दुआवां दे अंदर मदारस नू शामिल कर, अपनियां दुआवां दे अंदर उलमा नू शामिल कर, अपनियां दुआवां दे अंदर तलबा नू शामिल कर। इन्ना जरनैला करनैला लई दुआ करया कर, तैनू अपने लिए इंशाअल्लाह मंगन दी लोड़ ही नहीं पैगी। इहदी बरकत दे नाल अल्लाह तैनू बिन मंगिया सारे खजाने अता फरमा देणगे।
سارے بول کے دسو انشاءاللہ میں کنے حقوق بیان کرنے نے؟ میں صرف بیان نہیں کرنے، سمجھانے بھی نے، یاد بھی کرانے نے، اور انشاءاللہ اسی سارے مل کے عمل بھی کرنا ہے۔ لو جی پھر میں ایک دعا کرنا، توجہ میرے بار رکھ کے ذرا محبت نال آمین کہنا، یا اللہ جننے بچے ایتھے حفظ پہ کردے نے نا، یا جننے بچے درس نظامی پڑھ رہے نے، ذرا محبت نال آمین کہا جی اللہ انہاں نو احمد بن حنبل بنا دے۔ سارے بولو اللہ انہاں نو امام ابن تیمیہ بنا دے۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ ایوی نبی علیہ السلام دی سنت پلے بنوائی۔ تو دیکھو میں ایک امام صاحب دا قول پڑھیا، وہ آندے نے لولا العلماء لکان الناس البہائم۔ اور درویشو حضرت محدث فرماندے نے اگر مدرسے نہ ہوندے، علامہ طارق جیسے علماء نہ ہوندے، میرے استاد محترم جیسے بقیت السلف نہ ہوندے، حضرت عقیق الرحمان طاہر جیسے خطباء نہ ہوندے، علماء نہ ہوندے، حضرت محدث فرماندے نے لوگ جانوراں دی طرح زندگی بسر کر دے، درندیاں جیسی زندگی بسر کر دے لوگ اگر مدارس نہ ہوندے۔ اور میں یورپ دے اندر معاف کرنا، افریقہ دے اندر جانوراں والی زندگی ویکھ کے آیا، بیٹی نو باپ دا پتہ نہیں، باپ نو بیٹی دا پتہ نہیں، چھوٹے نو بڑے دا پتہ نہیں، بڑے نو چھوٹے دا پتہ نہیں۔ اگر آج تیرے کول غیرت ہے، عزت ہے، توحید ہے، حلال ہے، اے سب الحمدللہ مدارس دی برکت، اللہ دی رحمت اور علماء دی کوششاں دا نتیجہ ہے۔ اس واسطے مدارس لئی دعا کریا کر، علماء لئی دعا کریا کر۔ لو جی ماشاءاللہ 4 گلاں میں بیان کرنیاں نے، سارے مل کے بولو کنیاں گلاں ہو گئیاں نے؟ وہ ایک ہوئی ہوئے۔ اچھا جی تسی بھول دے رہے تو میں بھی ایک تے ہی رہنا ہے، کیونکہ اگے کتے میری تقریر نہیں، میں درس دے رہا جتوں دے کے آنا سی۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ انہاں لئی دعا کریا کر۔ تے دوسری گل پتہ کی ہے، جے چاہنا اللہ تینوں زوال تو ایک بندہ آندا شیخ صاحب تسی پہلی واری جامع علوم عصریہ ہونا ہے تے وظیفے بڑے دسیا جے، اج دا وظیفہ پتہ کی ہے؟ ایک تے طالب علم والی دعا کریا کر، تے دوجی گل اے وے جامعہ دا طالب علم شعبہ حفظ دا ہوئے، درس نظامی دا ہوئے، یا میرے جامعہ للبنات دی کوئی بیٹی تیری پانجی پتیجی ہوئے تیرے گھر آ جائے، تینوں نظر آ جائے تے تینوں چاہ چڑھ جان، اینا دی عزت کریا کر، اینا دی حوصلہ افزائی کریا کر، اینا نو ویکھ کے تیرا سینہ کشادہ ہو جائے، تیرے چہرے تے چمک آ جائے، اللہ دے دین دا جرنیل آ گیا ہے، اللہ دے دین دا کرنل آ گیا ہے۔ صرف 2-3 گلاں سنیو، میں تیسری گل کرنا۔ حضرت صفوان بن عسار رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، نبی علیہ السلام دی ملاقات واسطے میں مدینے آیا، نبی علیہ السلام مسجد نبی اندر تشریف فرمانے، نبی علیہ السلام ٹیک لگا کے بیٹھے نے، نبی علیہ السلام لال رنگ دی چادر لے کے بیٹھے نے، تے رسول پاک علیہ السلام نو میں پتہ کی آکھیا، جے تو اطلب العلم، اللہ دے نبی علیہ السلام میں قرآن سکھن لی آیا، اللہ دے نبی جی میں حدیث سکھن لی آیا۔ آپ نے فرمایا مرحبا بطالب العلم وان طالب العلم لتحفه الملائکہ وتظله باجنحتها ثم يركب بعضها بعضا الى السماء الدنيا۔ نبی علیہ السلام نے فرمایا مرحبا مرحبا جی آیاں نو ٹیک چھوڑیے، موسٹ ویلکم کہہ کے میرا استقبال کیتا ہے۔ تے آپ نے فرمایا جڑا طالب علم قرآن تے حدیث پڑھن لئی آوندا ہے، رحمت دے فرشتے اودے تے سایہ کر دیندے نے، اپنے پر اودے تے بچھا دیندے نے، تے فرشتیاں نو چاہ ہی بڑا چڑھدا ہے، اے بچہ قرآن پڑھن لئی آیا ہے، توجہ اے بچہ حدیث پڑھن لئی آیا ہے۔ پر جنہ بچیاں نو ویکھ کے فرشتیاں نو چاہ چڑھدا ہے، تینوں چاہ کیوں نہیں چڑھدا؟ تیرے دل اندر مدارس دی حقارت کیوں ہے؟ تیرے دل اندر طلبہ دی حقارت کیوں ہے؟ جے تیرے دل اندر طلبہ دی حقارت ہے، مدارس دی حقارت ہے، معاف کرنا، پھر مینوں امریکہ تے کوئی گلا نہیں، معاف کرنا مینوں اسرائیل تے کوئی گلا نہیں، مینوں کسے یہودی تے کوئی گلا نہیں۔ جے تو علماء دی پگڑی اچھالنا ہے، جے تو طلبہ نو حقارت دی نظر نہ رہے، اے مدرسے جہالت دیاں فیکٹری
نکلیاں جے تیری زبان زہر نکل دی ہے پھر مینوں کسے یہودی تے کوئی گلا نہیں میرے گھر یہودی جم پیا میرے گھر امریکن جم پیا رب دا واسطہ دے کے کہنا اس یورپ نو یہودیاں نو دشمناں نو انہاں دے جھنڈیاں دے اندر کامیاب نہ کرو اوے تینوں طالب علم کی نظر آ گیا تیرے پیر زمین تے نہ لگن انج سمجھ تیرے گھر رب دی رحمت آ گئی ہے تے برکت آ گئی ہے اوے 4 دن انہاں لئی دعا کر کے ویکھ انہاں نو بیٹیاں نالوں زیادہ پیار دیکھ کے ویکھ اللہ پاک تیری زندگی دی مٹی بھی سونا بنا دے میں درجنوں واقعہ سنا سکنا ایک بندہ آندا ہے شیخ صاحب میں ایک فیکٹری دا ملازم سا تے مینوں کسی نے دسیا قبراں تے جا کے ولیاں نو کٹے وچھے نہیں جا کے وکھائی دے تے جہاں ہی کوئی نظر و نیاز لے کے جائی دیے جے کوئی بکرا دینا ہے تے طالب علماں نو کھلاؤ کوئی چھترا دینا ہے تے شعبہ حفظ دے طالب علماں نو کھلاؤ میں مدرسے دا خیال رکھن لگ پیا خرچ کردا سا کھلاندا سا پلاندا سا تے میں فیکٹری دا ملازم سا اج جو وقت آ گیا اللہ پاک نے کن کھولی اج جو وقت آ گیا اینا درویشاں نو میں کھلایا پلایا دل دی خوشی نال اج جو وقت آ گیا اللہ نے مینوں کئیاں فیکٹریاں دا مالک بنا دیتا ہے انی نبی پاک عزت افزائی کر دے میں تفصیل اندر نہیں جانا رسول پاک علیہ السلام دے صحابی ابو ہریرہ نو بھوک لگی ہے دودھ دا پیالہ واقعہ بڑا مشہور ہے نا میں اپنا استدلال صرف پیش کرنا ہے آپ نے فرمایا میرے ابو ہریرہ پہلے تم ہی نہیں پینا پہلے میں بھی نہیں پینا یہ دودھ پہلے پینا ہے تے مدرسے دے طالب علماں نے پینا ہے اے فصل آئے تے پہلے اشر جامعہ کر لیا کر اللہ خیر دوے تے پہلا نفع جامعہ کر لیا کر انہاں درویشاں نو کھلایا پلایا کر حضرت ابو ہریرہ فرماندے نے سارے طالب علماں نے دودھ پیتا ہے نبی علیہ السلام نے اس تو بعد پھر میں طالب علم سا مینوں پلایا ہے ثم سما فحمد اللہ وشرب الفضل جتھے تھارے طالب علماں نے بلیاں رکھ کے دودھ پیتا ہے اوتھے نبی پاک نے لب رکھ کے دودھ پیتا ہے تے کیڑے لب رکھے نے سونا لب اپنے جدو کھولدا سی سونا لب اپنے جدو کھولدا سی سونا لب اپنے جدو کھولدا سی او تے رحمت موتی رولدا سی جدا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا جدی عظمت دی پہ تم گئی ہے کل نبیاں دا سلطان آیا لوکی پوج دے پیسن قبرانو کچھ قبرانو کچھ حجرانو اینا دھر در دیاں پجاریانو سونا ایک در تے جھکانا آیا کائنات دا بن کے امام آیا ودے حوصلے کل کمزوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے جے دے حسن دی رب بھی تعریف کرے او سونا دکھیاں نو رب نہ ملانا آیا آئے نہ بچیاں لی دعا کریا کر گل سن یار تینوں کی فرق پی جانا میرے وال ویکھی مدرسے کا طالب علم ہوئے نا یا مدرسے جے کوئی درس نظامی ہے فدا طالب علم ہوئے انہوں ویکھ کے نا ماشاءاللہ نال ہی جیب چ ہتھ پا لیا کر 50 روپے 100 روپیہ جو آوے جیب چ پا کے نا او دے سر تے پیار والا ہاتھ پھیر کے کیا کر پترا اوے کرن والا کم تے تو پیا کرنا ہے اوے دین دا کمانڈر تے تو تیار ہو رہے ہیں دین دا محافظ تے تو تیار ہو رہے ہیں بیٹا میں تے زندگی گال دی ہے پتر محنت نہ حفظ کرتے محنت نہ حدیث پڑھ مینوں پیدا کرنے والے رب کبریا دی جلالت دی قسم ہے تیری وجہ تو ایک بچے دا حوصلہ ود گیا اللہ نو تیری ادا پسند آ گئی اللہ تبارک و تعالی نے تینوں بغیر حساب دی اپنی جنت دا مہمان بنا دینا تینوں پتہ ہی کوئی نہیں تیرے کر دین دا جرنیل آ گیا اور معاف کرنا جڑے تیرے ملک اندر سود نو پرموٹ کر دینے معاف کرنا جڑا زانی جڑا شرابی جیدیاں راتاں کالیاں جیدیاں سیاستاں کالیاں جیدہ کردار کالا او تیرے گلی محلے اندر آئے پھلاں دیاں پٹیاں لے کے کئی کئی گھنٹے کھڑا رہنا ہے
تے زبان کھولنا دین دے جرنیلاں تے، زبان کھولنا دین دے مجاہداں تے، رب دا واسطہ دے کے کہنا حقوق المدارس والعلماء والطلباء، ان مدارس علماء طلباء دے حق ادا کرو جے اسلام بچانا چاہندے جے۔ تانوں نہیں پتہ کی ہے ٹرانسجینڈر؟ تسی ایک ٹرانسجینڈر نو روندے ہو۔ 15 دن پہلا میں برون ممالک چوں آیا، 20-25 سال تو بعد تھوڑے ملک اندر ایسے ایسے فتنے آ رہے نے، جے تسی مدارس نو سپورٹ نہ کیتا، جے تواڈے دلاں اندر علماء دی قدر، علماء دی محبت مجزن نہ ہوئی، تے مینوں ڈر لگدا ہے کتے تواڈے تو اسلام ہی نہ چھین لیا جائے، غیرت ہی نہ چھین لی جائے۔ میں لندن دیاں رنگین راتاں، میں بنکاک دے روشن بازار، تیرے جامعہ علوم عصریہ، تیرے جہلم دیاں ٹٹیاں گلیاں تو قربان کر دیاں، جتھے اجے بھی توحید باقی ہے، جتھے اجے بھی خیرت باقی ہے۔ اپنے دماغ چوں نشہ کٹ باہر دے ویزیاں دا، برکت لینی ہو نا این طلبہ تے خرچ کریا کر، او موسم دے مطابق کدی سوپ پلا دے، کدی بریانی کھلا دے، کدی آئس کریم کھلا دے، کدی آگے نہ دی کلاس اندر بہ کے حوصلہ بتا دے۔ اور سنیے جڑا تیسرا حق ہے، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اہلا و سہلا و مرحبا۔ حضرت الشیخ ماشاءاللہ تشریف لے آئے نے ساڑی مجلس اندر، میں دعا کرنا آمین کہنا اللہ انہاں دا آنا مبارک فرما دے۔ سارے بولو اللہ انہاں دا آنا مبارک فرما دے۔ اوے تسی کدی اس گل تے غور کیتا ہے تہاڈے ملک دے اندر کوئی بھی ایسا خطرناک بل پاس ہونے دی کوشش ہوندی ہے نا تے سب نالوں بڑی رکاوٹ مدارس نے، سب نالوں بڑی رکاوٹ علماء نے، طلباء نے۔ انہاں دی دعا کریا کر، انہاں دی حوصلہ افزائی کریا کر تے عزت افزائی کریا کر۔ سنیے میں مدارس دا تیسرا حق بیان کراں، علماء طلباء دا تیسرا حق بیان کراں۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ انہاں دی کفالت کریا کر، انہاں تے خرچ کریا کر۔ ادھر وے جے مدرسے والے تیرا فنڈ قبول کر لین، طالب علم دی گل سونے دے پانی نہ لکھی، جے چن اللہ تیریاں نسلاں نوں وی زوال تو بچائے۔ مدارس والے تیرا رزق حلال قبول کر لیا کرن تے شکرانے دے 2 نفل پڑھ کے دعا کریا کر، اللہ تیری مہربانی، تیرا مال، میرا مال تینوں پسند آ گیا ہے، اللہ میری مزدوری، میری تھیاڑی، میرے کمائی تینوں پسند آ گئی ہے۔ انہاں دی کفالت کریا کر، انہاں دے خرچ کریا کر۔ میں زیادہ گلاں نہیں کردا، نبی پاک دی سنت ہے لوگو جی، امامہ پڑھنا سنت ہے لوگو، جے مسواک کرنا سنت ہے، پھر مدارس دے طلباء دے خرچ کرنا بھی نبی پاک دی سنت ہے۔ میں بخاری اندر پڑھیا نبی علیہ السلام کو جدوں بھی کوئی تحفہ آندا، جدوں بھی کوئی ہدیہ آندا، نبی پاک پہلے بعد چو طرف خود بعد چو تناول کر دے، پہلے صحابہ صفہ وال بھیج کے تے انہاں دی خدمت کر دے۔ اور بلکہ یار کڈا مروب واقعہ میں اشارہ کر دینا، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر بڑی غربت ہے۔ میرے ال ویکھیو میں مسند احمد دی حدیث پڑھن لگا، اینی غربت ہے جے سیدہ اپنے لحاف دے نال، چادر دے نال اگر وہ اپنا سر ٹک دے نے پیر ننگے ہو جاندے نے، جے پیر ٹک دے نے تے قدم ننگے ہو جاندے نے۔ اینی غربت ہے سیدہ دے کر۔ ایتھے روک کے نوجواناں میں ایک گل کرنی چاہنا، غریب ہونا عیب نہیں ہوں، حرام خور ہونا عیب ہی، غریب ہونا عیب نہیں ہو، رشوت خور ہونا عیب ہی، غریب ہونا عیب نہیں ہو، سود خور ہونا عیب ہی۔ نبی دی بیٹی دا کارے تے کمبل بھی پورا نہیں، لحاف بھی پورا نہیں۔ نبی علیہ السلام نے دین دی بنیاد تے اپنی بیٹی دا رشتہ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال کیتا ہے۔ خیر سیدہ فاطمہ تے علی آئے، آکھیا اللہ دے نبی تہاڈے کو ساز و سامان آیا ہے، تھوڑا جا ساز و سامان سانوں بھی دے دیو۔ آپ نے فرمایا لا اعطیکما، حدیث نے لفظ فرمایا لا اعطیکما وادعو اہل الصفہ۔ اے فاطمہ علی میرا صاف جواب جے،
تہانوں دے کے میں مدرسے دے طالب علماں نوں محروم نہیں رکھ سکدا. مدرسے دے طالب علماں دی ضرورت ہے. یہ سارا سامان فروخت کر کے تے میں طالب علماں تے خرچ کرنا ہے. یار ماشاءاللہ ادھر ویکھ, تینوں مسواک والی سنت یاد ہے, امامے والی سنت یاد ہے, تینوں ہور ساریاں سنتاں یاد نے, تے دھی نوں خالی لٹا کے مدرسے دے طالب علماں تے خرچ کرنا اے بھی تیرے نبی پاک دی محبوب سنت ہے. میں اس پاسے نہیں جانتا. جہیز اس ٹائم بڑی خطرناک لعنت بنتا جا رہا ہے. ٹھیک ہے تینوں اللہ پاک نے دیتا ہے, دل دی خوشی نال اپنی بیٹی نو 5 لاکھ دا جہیز دے, 10 لاکھ دا جہیز دے, 15 لاکھ دا جہیز دے, پر رب دا واسطہ دے کے کہنا ان مدارس دا بھی خیال کر, ان طلبہ دا بھی خیال کر. بیٹی نو خالی لٹا کے مدارس تے خرچ کرنا اے بھی ساڈے نبی پاک دی سنت ہے. اور الحمدللہ توجہ فرمانا, قادیانیت دے خلاف, الہاد یورپ دی فحاشی دے خلاف, اور کوئی بھی خطرناک بل اگر میرے ملک پاکستان دے اندر آئے, علماء دیوبند, علماء اہل حدیث, علماء بریلویہ الحمدللہ مل کے اے دے سامنے بند بن چکے نے, ایسے بلاں دے سامنے رکاوٹ بن چکے نے. ہن تیرا حق بندا ہے مدارس نال پیار کرنا, اور بالخصوص ہن مدارس نال پیار کریا کر جڑے مدارس اللہ دی وحی دے ترجمان نے, اللہ دے قرآن دے ترجمان نے, نبی دی سنت دے ترجمان نے, صحابہ دی محبت دے ترجمان نے, اہل بیت دی حرمت دے ترجمان نے. ایسے مدارس تے خرچ کر, انہاں تے خرچ کرنا بھی نبی پاک دی سنت ہے. ورنہ میرے کو بڑے دلائل نے. حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے محدث بھی سن, مجاہد بھی سن, فقیہ بھی سن, تے تجارت بھی کردے سن. کسی نے پوچھا حضرت دی تجارت کیوں کر دیو, بلکہ آپ ہی انہوں نے دسیا. فرمان لگے اگر میرے دور دے اندر 2 بڑے محدث نہ ہوندے تے میں کدی بھی تجارت نہ کردا. میں تے تجارت کردا ہی انہاں واسطے ہاں کہ میں تجارت کراں گا, اللہ مینوں مال عطا کرے گا, میں حدیث دے نہ دوواں اماماں تے خرچ کردا رہواں گا. لو جی ماشاءاللہ جویں سناٹا ہے نا, محبت نے مینوں سبق سناؤ. مدارس دے علماء طلبہ دے کنے حقوق نے؟ ادھے بولو پھر بولو کنے حقوق نے؟ پہلا حق ہی انہاں لئی دعا کرنی ہے. مل کے بولو کی کرنا ہے؟ ہن نہ دعا کریے یا اللہ جڑے میلیاں اکھاں لے کے مدارس ول ویندے نے, اللہ انہاں نوں عبرت دا نشان بنا دے. سارے بولو اللہ عبرت دا نشان بنا دے. اور جڑے علماء ساڈے طلبہ مدارس اندر پڑھ رہے نے, اللہ پاک انہاں نوں امام احمد بن حنبل بنا دے, اللہ انہاں نوں ابن تیمیہ بنا دے, انہاں نوں دین دے مشاہد بنا دے, اللہ انہاں نوں وقت دے فقیہ بنا دے. انہاں لئی دعا کریا کر, حوصلہ افزائی کریا کر, عزت افزائی کریا کر, انہاں دی کفالت کریا کر. اور اگر جڑے ساتھی پنڈاں چوں آئے ہو نا, میری گل دا غصہ نہ کریو. امریکیاں تے مینوں تھوڑا غصہ ہے, تواڈے تے تھوڑا غصہ زیادہ ہے. اودی وجہ پتہ کی ہے؟ تسی ماشاءاللہ پورا مہینہ قاری صاحب, حضرت صاحب اذاناں بھی کہندے نے, جماعتاں بھی کراندے نے, جمعے بھی پڑھاندے نے, پورے پنڈ دی مسجد تے, پورے محلے دی مسجد تے, تے مہینے بعد خدمت کنی کردے ہو؟ 20,000. ایدیاں بچیاں نہیں, ایدیاں بیٹیاں نہیں, ایدیاں خوشیاں نہیں, ایدیاں غمیاں نہیں, اینوں گڈی دی ضرورت نہیں. تو سونے دے پانی اندر بھی ان علماء نوں کھلائے تو انہاں دی عزت دا حق ادا نہیں کر سکتا. مدارس سے گراف نو گران اندر, اور علماء دی خدمت شان وقار اندر کمی پیدا کرن اندر. جے امریکہ دا قصور ہے نا, تے قصور تیرا بھی تھوڑا نہیں. ہاتھ جوڑ کے رب دا واسطہ دے کے کہاں گا اینا تے خرچ کرو, اور دل کھول کے خرچ کرو. اور آئیے جڑی میں چوتھی بات بیان کرنی چاہنا, فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. تواڈے چوں اگر بندہ کو مینوں پوچھے نا کہ حضرت صاحب جنت دے اندر اگر علماء دا ساتھ لینا ہوئے تے کی کرنا چاہیے؟ 4 حدیثاں تو استدلال کر کے علماء محدثین نے لکھیا ہے, من جہز غازیہ, من فطر صائمہ, من جہز غازیہ, من فطر صائمہ, من دل علی خیر. اور اس تیر انداز والی حدیث نبی پاک نے فرمایا ایک تیر دی وجہ تو 3 افراد جنت اندر جا رہے نے. تیر بنان والا, تیر چلان والا,
تیر خرید کے لے کے دین والا، ایک تیر دی وجہ تو 3 جنتی، من فطر صائما، من دل علی خیر، من جہاز غازیہ۔ اگر تو چاہنا ہے نا تو بخاری پڑھائی نہیں، بخاری پڑھی نہیں، قرآن پڑھایا نہیں، قرآن پڑھیا نہیں، اللہ جنت اندر تینوں حافظاں دا ساتھ عطا کرے، جنت اندر شیوخ الحدیثاں دا ساتھ عطا کرے۔ انہاں دی دعا کریا کر، انہاں دی حوصلہ افزائی کریا کر، تے دل کھول کے انہاں دی کفالت کریا کر، انہاں تے خرچ کریا کر۔ علماء محدثین نے حدیث دیا کتاباں دی شرح دے اندر لکھیا ہے اللہ انہاں 3 عملاں دی برکت دی وجہ تو تینوں جنت اندر انہاں دا ساتھ عطا فرما دیں گے۔ اور آئیے جڑی میں آخری بات کرنی چاہنا، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ رفع الیدین سنت، آمین سنت، سینے تے ہاتھ بننے سنت، امامہ سنت، کاری تکبیر سنت، پیرنا پیر لانا سنت، مسواک کرنا سنت، طلبہ حدیث لئی دعا کرنا بھی نبی پاک دی۔ اور بڑی معذرت دے نال ان چاروں حقوق دا اپنا اپنا درجہ ہے، لیکن دست بستہ رب دا واسطہ دے کے کہاں گا اس پر فتن دور دی اندر، جبکہ فیس بک ایک تماشا بک بن چکی ہے، اس پر فتن دور دی اندر مدارس، علماء، طلبہ انہاں دے چوتھے حق دا خیال کرنا ہے۔ وہ حق پتہ کی ہے؟ اگر کوئی کسی عالم کو لو، طالب علم کو لو، مدرسے اندر یا کھبے سجے کو کمی کتائی ہو بھی جائے نا، پردہ پوشی کریا کر، کمی چھپایا کر، اچھاڑیا بھی نہ کر تے دل دے اندر پاڑیا بھی نہ کر۔ تینوں تیرا مسلک مبارک، تینوں تیرا سب کچھ مبارک، لیکن یاد رکھ اگر تیرے دل دے اندر بالخصوص ان مدارس دا بغض ہے جڑے مدارس وحی دے ترجمان نے، کتاب و سنت دے ترجمان نے، مت سمجھ ایسے بغض والے بندے نو کو قبر دی روشنی نصیب ہوئے گی۔ میں حضرت حافظ صاحب ایک بندے نے پوچھا، میں کہا تو مدرسے جاندہ ہوں ناسا ہے کیوں چھڑی آئی؟ ہوندہ جی 5 سال پہلے انہوں نے میں آکھیا سی، اس تو بعد میں کدی مدرسے نو منہ ہی نہیں لایا۔ یہودیاں نے کام تے تو کردا پھرنا، تینوں مدارس دے مدیران نے، مدارس دے مدرسین نے، مدارس دے طلبہ نے، مدارس دے اساتذہ نے کدن کیا کہ اسی نبوت دی سیٹ تے بیٹھے ہیں تے ساڈے کو کمی کوتاہی ہوندی نہیں۔ انسان نے بھول سکدے نے، کمی کوتاہی ہو سکتی ہے، پتر غلطی کرے تے کنے پردے پانا ہے۔ انہاں نال محبت اپنے بیٹیاں نالوں بھی زیادہ کر، پردہ پوشی کرنی ہے نہ اچھالنا۔ میں تے حیران ہاں، بڑے بڑے سمجھدار بندے ماڑا جہا معاملہ ہوندا ہے فیس بک تے آ جاندے نے، تسی اینو شیطان بک بنا دیتا ہے، کردار کشی بک بنا دیتا ہے۔ کی پیغام دینا چاہتے جی غیر مسلمانوں؟ تیرے کسی عالم، اور خدا جاندا جے کئی ایسے شیاطین لگے پھردے نے، کسی عالم نے، کسی خطیب نے حافظ صاحب 6 سال پہلے کتے کو تقریر کیتی ہے، نہ چاہدی او دی زبان چوں یا او دے بیان دے اندر کتے کو ایسا کلپ آ گیا جڑا او دا ارادہ بھی نہیں سی، صرف اپنے ویوز لین واسطے۔ سیڈیز والے جڑے حضرات یوٹیوب تے اگر میرا پیغام سنن، میں رب دا واسطہ دے کے کہنا یہو جی کمائی کھان نالوں ڈکا کر کے کھا لا، علماء دی عزت مجروح کرن نالوں چوری کر کے کھا لا، تیرا جرم تھوڑا ہے۔ علماء دی عزتاں نیلام کر کے ویو بتا کے انہاں دے کولوں ڈالر کھانا ہے، اے دے نالوں تے زہر کھا لویں تے بہتی عزت ہے۔ اللہ نہ کرے، اے میں بخاری دی روایت پڑھ کے گل ختم کر لگا، توجہ میرے بعد، کسی کو کمی کوتاہی ہو جائے نا، طالب علم کو، کسی عالم دین کو کمی کوتاہی ہو سکتی ہے۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اس معاملے اندر بھی نبی پاک دی سنت میرے لیے نمونہ ہے۔
کمی ہو جائے سابقہ ریکارڈ چیک کریا کر، کمی ہو جائے پہلیاں خدمات ویکھیا کر، کمی ہو جائے پہلیاں خوبیاں تے نظر رکھیا کر۔ حضرت حاتم نبی بلتا دا واقعہ سنا کے میں اپنا استدلال تیرے سامنے رکھنا چاہنا۔ بڑا مرو واقعہ بخاری اندر ہے۔ انہاں نے خط لکھیا، محسوس ہویا کہ انہاں نے مسلماناں دی جاسوسی کیتی ہے۔ تحقیق تو بعد پتہ لگیا جاسوسی نہیں، صرف اپنے اہل مکہ دے اندر جڑے انہاں دے پیارے رہندے نے انہاں نو محفوظ کرنے واسطے ذرا اطلاع دیتی ہے تاکہ میرے پیاریاں دا کوئی نقصان نہ ہوئے۔ توجہ فرمانا، سیدنا عمر فرماندے نے اللہ دے نبی اجازت دے دیو حاتم نبی بلتا دی گردن میں تلوار دے نال اڑا دینا۔ اللہ دے نبی اجازت نہ دے دیو میں گردن اڑا دیا۔ نبی پاک نے فرمایا عمر نہیں، گردن نہیں اڑانی، پہلا ریکارڈ چیک کر، اے میرا بدری صحابی ہے۔ تے اللہ پاک نے سارے بدری صحابہ نو اپنی رحمت دے نال معاف فرما دیتا ہے۔ یار جنہاں نو رب نے معاف کر دیتا ہے تو جیل مندر انہاں دیاں عدالتاں لا کے بہ گئے ہیں۔ تینوں بدبختہ جج کنے بنایا؟ تو سیدنا علی سیدنا معاویہ دے درمیان جج بن کے بہ کے کدی سیدنا مغیرہ دے بارے زبان کھولنا، کدی سیدنا معاویہ دے بارے زبان کھولنا۔ تینوں عدالت لگان دا حق کنے دیتا ہے؟ جدو رب نے معاف کر دیتا ہے، بخشش دا اعلان کر دیتا ہے، جنت بن چکی، صحابہ دی جنت پیغمبر دیکھ چکے، اللہ جنت عطا کر چکے ہے، پھر تو 14 صدیاں تو بعد اس جیلم دے اندر جے صحابہ دا جج بنن دی کوشش کرے، مل کے بولو، سارے بولو، غیرت دا اظہار کرو۔ اسی کسے بدکماش نو انشاءاللہ صحابہ دے نزاعات، صحابہ دے جھگڑیاں دے درمیان مل کے بولو انشاءاللہ جج بنن دینا، انج نہیں جج بنن دینا۔ ساڈی زندگی دی اندر پیغمبر دے صحابہ دی نموز دے بارے، شان دے بارے اگر کوئی عدالت لگا کے بند کمرے دے اندر اپنی زبان درازی کرے گا، اسی قانونی کاروائی بھی کریں گے، اور جتھوں تک رب نے توفیق عطا کی تھی انشاءاللہ اس فتنے دی سرکوبی کرتے رہاں گے۔ لیکن میں جیل میں ہو تو انہوں رب دا واسطہ دے کے کہنا تسی تے یہودیاں والے کام نہ کرو، تسی تے عیسائیاں والے کام نہ کرو، مدرسیاں دیاں غیبتاں، علماء دیاں غیبتاں، خطباء دیاں غیبتاں اللہ معاف فرمائے، اللہ معاف فرمائے۔ نہ عالم دی معافی، نہ خطیب دی معافی، نہ مدرسے دی معافی۔ دس جے تو یہ حرکتاں کرنا ہے تو مینوں امریکہ دے کی گلا ہے؟ پردہ پوشی کرنی۔ لو جی سبق سناؤ انشاءاللہ میں گل ختم کراں، سارے بولو گے نا انشاءاللہ، پھر وظیفہ سنا کے میں گل ختم کر دینی ہے۔ سارے بولیو مدارس طلبہ علماء دے کنے حقوق نے؟ ہن ادھے بولے چلو 8 نہیں میں 6 کر دینے دے۔ سارے بولو اللہ تو کنے حقوق نے؟ پہلا حق ہے وے انہاں لئی دعا کرنی ہے، اللہ انہاں بچیاں دی بھی خیر کر، کرن والیاں دی بھی خیر کر، تے اللہ انہاں بچیاں نو پڑھان والیاں دی بھی خیر کر۔ جتھے دین دا طالب علم آئے تیری چھاتی چوڑی ہو جائے، اوتھے راڑا مگانے جتھے تینوں پیسہ نظر آوندا ہے۔ کوڑیا جیڑیاں سیاستاں کردا پھرنے نا دولت دی خاطر، تیرے اندر جڑا بت ہے یہ رب نے ننگا کر دیتا ہی، تے رب نے ننگا کر دینا ہی۔ باز آ جائے نا حرکتاں تو، ان درویشاں نال پیار کر جنہ دا جھوٹ میرے پیغمبر نے پا پی کے انہاں دی عزت تے عظمت نو چار چاند لگا کے انہاں نو امت واسطے رحمت بنا دیتا، برکت بنا دیتا، شفا بنا دیتا۔ انہاں لئی دعا کریا کر، اور راتاں نو اٹھ کے دعا کریا کر۔ میں استاد جی کتاب التیوریات اندر پڑھیا صحیح سند دے نال، حضرت امام احمد بن حنبل فرماندے نے ستۃ انا ادعو لہم بالسحر، میرے 6 استاد ایسے نے میں جدوں بھی تہجد پڑھنا نام لے لے کے انہاں لئی دعا کرنا۔ انہاں استاداں چوں میرے ایک استاد دا نام امام شافعی۔ بیٹا جی چاہتے ہو نا اللہ خطابت اندر برکت رکھ دے، اللہ علم اندر برکت رکھ دے، اپنے اساتذہ واسطے دعا کرو، اور عامت الناس تسی طلبہ واسطے دعا کرو۔ اور تیسری گل ہے انہاں دی کفالت کرنی ہے، انہاں تے خرچ کرنا ہے۔ تینوں خالی لٹا کے مدرسے دے طالب علماں تے خرچ کرنا یہ بھی نبی پاک دی سنت ہے۔ تے چوتھی گل میں تواڈے سارے کو سننی ہے تے میں اتوں اٹھنا ہے، سارے مل کے بولو اگر کوئی کمی کوتاہی ہو جائے تے انہاں دی کمی اچھالنی، ہوڑی بول دے ہو، کمی اچھالنی۔ اگلی گل بھی سنو، کمی اچھالنی بھی نہیں تے دل اندر پالنی بھی نہیں، پردہ پوشی کرنی ہے۔
تینوں نہیں پتا نبی علیہ السلام نے فرمایا من رد عن عرض اخی رد اللہ عن وجہہ النار یوم القیامہ. جڑا عام بندے دی عزت دا دفاع کرے نا، عام بندے دی عزت دا دفاع، اللہ پاک دے چہرے تو جہنم دی اگ دور کر دیندا ہے. تے جدوں تو مدارس دا دفاع کرے گا تے اللہ تینوں جنت الفردوس دیاں بلندیاں عطا فرما دے گے. فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. میں دعا کرنا اللہ مدارس نو آباد فرما، اللہ علماء دی حفاظت فرما. جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا. پاؤ تیریاں میریاں آکڑا کس کاری، تو ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا. سدا آیا تے بکڑا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا مسافرہ کی جھگڑا، نہ تو رہنا. بس یار مدرسیاں نہ پیار کریا کر، طلبہ نہ پیار کریا کر. ایکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے. جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے. اللہ سانو مدارس طلبہ علماء دے اے چاروں حقوق ادا کرن دی توفیق عطا فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. بڑی معذرت شیخ، صرف ایک منٹ چاہیے. ساتھی نے کہا کہ وظیفہ رہ گیا ہے رزق واسطے اور اولاد واسطے. تو جو میرے وال بھائی اسٹیج تے بات ہو رہی ہے، تسی میرے وال ویکھو. رزق واسطے اولاد واسطے اے دو جملے 100 دفعہ صبح اور 100 دفعہ شام بڑی کثرت محبت نہ پڑھیا کرو. اللہ اولاد دا بھی رزق دے گا اور اللہ انشاءاللہ تانوں رزق حلال بھی عطا کرے گا. 100 دفعہ صبح پڑھ لو، 100 دفعہ شام پڑھ لو. جے چل دے پھر دے سائیکل موٹر سائیکل چلاندے پڑھو نا، پھر تے اللہ کو تھوڑی نہیں آن دے گا. وظیفہ پتہ کیڑا پڑھنا ہے؟ سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی. سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی. ایک دفعہ پڑھ کے سناؤ. ہاں عورتیں بولے تو میں ناراض ہو جانا جی. سارے بولو، پڑھ کے سناؤ. ہاں سبحان اللہ و بحمدہ دا معنی ہے اللہ تیری ذات بھی پاک ہے، تیری بات بھی پاک ہے، تیری شریعت بھی پاک ہے. مینوں جس حالند رکھے اللہ میرے بارے تیرا فیصلہ ظلم تو پاک ہے. اللہم اغفر لی. یا اللہ سر دے والاں تو لے کے پیراں دے نوہاں تک میں گناہاں چ ڈبیا، اللہ مینوں بھی گناہاں تو پاک کر دے. اے بڑی محبت نہ پڑھیا کرو. ہن جڑا مینوں پڑھ کے سنائے گا میں اودی دعا کرنی اللہ نو حج کرائے. پڑھ کے سناؤ. ہاں یا اللہ جڑا ہن مینوں پڑھ کے سنائے انہوں طواف چ پڑھن دی توفیق دیں. سناؤ. ہاں سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.